خلق کر دیتا کل انہوں کیڑا بندہ متکبر ہو سکتا ہے اوے کل اپنا مال اپنی جائیداد دولتا سر تے رکھ کے زمین وچ تنسدا جا رہا ہے نہ غرور کریا کر اللہ دی زمین ہوتے نہ تکبر کریا کر اللہ دی زمین ہوتے رب دی پکڑ پڑی کہ رب غفور رحیم بنا کہ رب جبار پہ قہار بھی بنا ہے ایک واسطے ہر ویلے ڈر ڈریا کر رب دل میں بندیا جوان ہوتے کرینا گمانے ہوئے صدمے رہنا تے کسے انسان بڑے بڑے راجیانوں وڈے وڈے راجیانوں موت نے نہ چھوڑیا جندے اتے دل آیا وہی پھول توڑیا ہرے بڑے باغ ہو گئے ویران ہوئے بندیا جہان اتے کرینا گمان ہوئے دنیا دی زندگی اتے کام مغرور ہوئے بندہ ہو کے رب پاتے رب کو دور ہوئے دشمن قرآن تیرا پاپی شیطان بندے جہان اتے کرینا گمان اجڑے محل تے اجڑے محل تے سنجیاں نے گلیاں مالکان کدو دیا قبران ملیاں بیلیاں تے سجنا اینا بیلیاں تے سجنا نے تینوں چھڈ جاونا دنیا بھی محل بنانے تینوں بھول جاونا دنیا ایک دن ہونا مٹی دا نشان بندیا جہان اتے کرینا گمان حضرات گل صدر بھی کر رہا حضرت رضی اللہ تعالی عنہ فرماندے نے اما جی نے سنا رضی اللہ تعالی عنہ انہاں دا بیٹا ابو طلحہ دا پیارا لخت جگر ایک بیمار ہو جاتا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ باہر کدھر کرنا سے گئے رب دا کرم ایسا ہویا باپ گھر دی اندر موجود ہوئے ابو طلحہ گھر باہر نے تو انہاں دا بیٹا اللہ نو پیارا ہو جاتا ہے انہاں دا لخت جگر موت دے دام نو پی جاندا ہے جب بچہ فوت ہویا بیبیوں بہنوں ماں بیٹیوں ابے کو صابرہ عورت کیسی کتنا بڑا صبر ہے مثالی صبر ہے سلیم دا اپنے پتر کی جدائی ہوتے جب بیٹا فوت ہو گیا کہ ماں جی سلیم رضی اللہ تعالی عنہ اپنے گھر والوں کہندیاں نے اے میرے گھر والوں میرے بیٹے کی خبر ابو طلحہ نو کوئی نہ دے میرے سپتر دی موت کی خبر انتخاب ابو طلحہ نو کوئی نہ دے میں آپ ہی خبر دے دے والی گھر والے پابند ہو جاندے نے
ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ پہ جاندے نے موجی ام سلیم اپنے خامن دے سامنے کھانا پیش کیتا ہے. حضرت ابو طلحہ نے کھانا کھا لیا ہے. انہیں رات میاں بیوی بے قلبی نہ لیٹ جاندے نے. میاں بیوی ازواجی جڑا ہے وہ ازواجی دور ازواجی زندگی میاں بیوی ادا کر دینے. جدو فارغ ہو گئے نا تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نا غسل کر دینے فارغ ہو جاندے نے. نماز واسطے جان دیا تیاریاں نے. راہ ماجی ام سلیم تیرے صبر تو میں صدقے جاوا. ماجی ام سلیم دیا نے اے ابو طلحہ مینوں تے دسو نا اگر کسے کو منگ کے ادھاری چیز لئی ہے وہ مالک اپنی چیز واپس لین دا مطالبہ کرے تے کیا اس مالک نو دی چیز واپس دینی چاہیے کہ نہیں. حق دے. حضرت ابو طلحہ فرماتے ہیں ام سلیم مالک دے مالک یہ نا دی چیز وہ جدو چاہے مطالبہ کر سکتا ہے کہ انہوں خوشی نہ دی چیز لٹا دینی چاہیے. کہ جدو حضرت ابو طلحہ نے آج جواب دیتا نا کہ ماجی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انج پکڑ دیا رے ابھی میرے ابو طلحہ اے بچہ پھر اللہ نے سانو امانت دی سی. ابو طلحہ اے بچہ پھر اللہ نے سانو امانت دی سی. اے مالک دیتا بچہ واپس لے گیا رے. ابو طلحہ نو غصہ آ گیا. آندے نے ام سلیم میں جب رات آیا تے میں کیوں نہ دسیا ازواجی بھی زندگی گزاری بے قلبی نال دیکھ بھی گیا کہ مینوں دسیا کیوں نہ. اس واقعہ تو بڑے سبق مل گئے. ٹائم مک گیا ہے. اس ایک واقعے تو میری ماں بہنوں اگر سبق حاصل کریے تو بڑے سبق نے. میری بہنے بیٹی خامن دے حرام کا خیال رکھیا کر. تینوں کی پتہ تیرے کھان تے پین واسطے تیری اولاد دے کھان تے پین واسطے اے تیرا خامن کنیاں محنت کردا ہے. کنے لوگاں دیاں چیخاں برداشت کردا ہے. کنے لوگاں دے مینے تے تانے سن کے پھر دولت کر رہ گیا ہے. اندی قدر کریا کر. اندے آرام دا خیال او کوئی دکھ تکلیف دی ہوئے آدھی خامن دے سامنے دکھوں دی لین نہ لگایا کر. دکھوں دے پہاڑ نہ رکھ دیا کر. خبر میں ام سلیم دا بچے دی لاش پئی ہے. حضرت ابو طلحہ فجر دی نماز واسطے مسجد دے اندر چلے جاندے نے. نماز پڑھتے ہیں کہ نماز تو بعد رات دا سارا واقعہ اللہ دے پاک نبی اگے بیان کیتا. میرے پیغمبر دعا کرتے ہیں اللہ تہاڈی رات برکت والی کر دے. اللہ تہاڈی رات برکت والی کر دے. حدیث دا راوی آندا میں میرے انصاری کو پوچھیا مینوں انصاری نے کہا ام سلیم دا ایک بچہ فوت ہویا انہیں صبر کیتا. اللہ پاک نے ام سلیم نو 9 پتر عطا فرمائے 9 بیٹے عطا فرمائے کہ 9 تے 9 اللہ نے قرآن دے حافظ بنا چھڈے. ایک دی جدائی تے ماں نے صبر کیتا. اللہ نے پتر 9 عطا فرمائے تے 9 تے 9 رب نے قرآن دے
جانی تکلیف آ جائے بندے نو ہونا اپنے پیارے کی موت والا صدمہ آ جائے پر کرنا کی ہے صبر کرنا ہے کی کرنا ہے صبر کرنا ہے اور صبر دی پہلی چیز کی ہے کہ جدو بندے صبر کرنا ہے تے اللہ دی رضا واسطے دل اندر یہ ہے کہ اللہ اے تکلیف آئی ہے غم آیا اے صبر پہنچے دکھ پہنچے اللہ میں تیری رضا حاصل کرنے واسطے اللہ اگر تو انج راضی ہے نا کہ میں اس پریشانی اس غم اور دکھ تے میں بھی راضی ہاں تے دوجا اے وے کہ بندہ صبر کر دیا وہ اپنی زبان تو کوئی وہم نہ پائے وہ بولا نہ کرے اے نہیں کہ رو پٹنا تے بیڑا کہ میرا صبر یہ نہیں او الفاظ اپنی زبان تو نہ کہتے جنہ پہ رب ناراض ہو جائے ایسے موقع پہ اپنی زبان اور ایسا کام کرے جن دے نال ہوندا رب راضی ہو جائے